السلام علیکم۔ سلطان مٹھولیہ گل کر رہے آں۔ گل کراں گے اج اسیں، پنجاب حکومت نے، پنجاب سیڈ کارپوریشن نے اعلان کیتا گندم دے بیج دی قیمت دا، 6300 روپیہ تے 7300 روپیہ۔ میریاں تے اکھاں کھل گئیاں، تہاڈیاں دا کی بنیا؟ پچھنا ایہہ چاہنا اپنی ستکار یوگ سی ایم صاحبہ نوں، میڈم، کسان نے گندم جیہڑی آ، کنک، اوہ اگائی سی زمین دے وچ اپنا خون پسینہ ساڑ کے، اوہدا مل تساں 2700 روپیہ وی نہیں پین دتا۔ تے ہن ایہہ بی کی ڈائریکٹ اسمان توں لتھیا سی، جیہدی قیمت چک کے 6300 روپیہ تے 7300 روپیہ رکھ دتی؟ گل ایہہ وا کہ کسان مافیا ہے نہیں۔ اگر مافیا بن جائے نا کسان، تے فیر گل ایہہ ہوئے گی کہ اساں وخت پا دیاں گے ایہناں ظالم سرکاراں نوں۔ کسان نوں مافیا بنن تے مجبور نہ کرو۔ کساناں دے وچ مافیا ہے وا، اوہ کون آ؟ جیہڑے ہزاراں کلیاں دے مالک، تہاڈیاں کابینہ دے ممبر، اک تہاڈی حکومت نہیں، ہر آؤن والی حکومت دے۔ اوہ نون دے وچ وی آ، پیپلز پارٹی دے وچ وی آ، پی ٹی I دے وچ وی آ۔ اوہ پرماننٹ ہر کیبنٹ دا حصہ ہوندے آ۔ اس لئی مہربانی کرو، اوہناں مافیا نوں قابو کرو۔ ایہہ جیہڑا 2-4 کلے دا مالک کسان آ، 10 کلے دا مالک کسان آ، ایہہ کتھوں وچارا مافیا بن گیا؟ آڑھتیاں کولوں ادھار چک کے تے ایہنے بی پاؤنا ہوندا، کھاد پاؤنی ہوندی۔ فیر خیر نال تساں ریٹ اوہ کڈھدے جے کہ جیہدے نال اوہ آڑھتیے دے بی دے تے کھاد دے پیسے وی نہیں دے سکدا۔ اک پہلے کنک دی مار پئی، دوسرا ہن کپاہ دی مار پین ڈئی ہے۔ تلی دی مار پے چکی ہے، مونگی دی مار پے چکی ہے۔ کیہڑی فصل ہے جیہدا ریٹ کسان نوں ملیا؟ بیڑا غرق کر کے رکھ دتا کسان دا۔ آئے دن تساں کدی کسے پروجیکٹ the افتتاح کرن لئی آ جے، کسے لئی پلاننگ کرن لئی آ جے، کساناں لئی کی پلاننگ آ؟ کساناں دا جنازہ ہی پڑھنا صرف۔ اگر ایہہ پنجاب اور پاکستان زرعی ملک اور زرعی صوبہ ہے نا، تے ایہدی زراعت تے توجہ دینی پینی ہے۔ سبسڈی نہ دو، خدا دا واسطہ سبسڈی نہ دو، قیمتاں گھٹاؤ، ڈائریکٹ قیمتاں گھٹاؤ۔ سبسڈی دا سانوں کوئی فائدہ نہیں۔ سبسڈی رہ جاندی اوہ اتلے مافیا دے ہتھ دے وچ، جیہڑے تہاڈے نال بیٹھے آ۔ کسان تک اوہ سبسڈی نہیں پہنچدی، نہ اوہ سبسڈی دا فائدہ پہنچدا۔ اس لئی مہربانی کرو، کساناں دے حال تے رحم کرو، کساناں نوں مافیا بنن تے مجبور نہ کرو۔ پہلی گل تے ایہہ کہ کساناں دے وچ اتحاد، اتفاق آؤندا ہی نہیں۔ ساڈے نال چڑھدے پنجاب دے وچ اوہناں نے تھوڑا جیہا اتفاق، اتحاد کیتا، اوہناں نے اپنے مطالبات منظور کروائے، اوہناں اپنا آپ منوایا۔ ساڈے پنجابیاں نے ایتھوں کی کیتا؟ اوہناں لئی گانے بنا بنا کے اوہناں نوں سپورٹ کیتا۔ او خدا دیو بندیو، اوہ ساڈے توں چنگے گاؤن لیندے آ۔ سانوں گاؤن گاؤن دی نہیں، سانوں اکٹھ دی لوڑ آ۔ ہن آ جے تے اکٹھے ہو، ایہناں ظالم سرکاراں نوں وخت پاؤ، نہیں تے کسان رل جائے گا، کسان دا جنازہ پڑھیا جائے گا۔ ایہناں نے کسان دا کل وی نہیں کرنے، ساتا چالیا وی نہیں کرنا، مڈھوں ہی مکا دینا۔ تے مہربانی کرو، اپنے مطالبات لئی، اپنے حق لئی اکٹھ کرو۔ اوہ اکٹھے ہوئے، اج اوہناں دے کسے وی کسان the interview سن کے ویکھ لو، اج دی تاریخ دے وچ ڈی اے پی اوتھے 1200 روپے نوں ملن ڈئی، 1200 نوں، 1200 نوں، ساڈے ایتھے 12,000 نوں نہیں لبھدی۔ یوریا کھاد 600 توں 700 نوں ملن ڈئی ہے، ساڈے ایتھے 5000 نوں نہیں لبھدی۔ اکٹھ دے وچ ایہہ فائدہ جے۔ جس طرح اوہ اپنی مرضی دے تہاڈے ریٹ مقرر کردے نا کنکاں دے، اگر تہاڈے چ اکٹھ ہووے، ساڈے چ اکٹھ ہووے، کساناں چ، اسیں وی وچ ہی ایہو ہی تے رونا کہ ساڈے چ اکٹھ نہیں ہے۔ ساڈے چ اکٹھ ہو جاوے تے اساں وی اپنی مرضی دے ریٹ مقرر کروائیے۔ کسان تے مافیا ہو گیا، کنک دے ریٹ the تے بیڑا غرق کر دتا، لیکن جیہڑا مافیا تہاڈے نال حکومتاں چ بیٹھا، ملاں دا مالک آ، کیا کسے نے چینی دی قیمت گھٹائی؟ کیا کسے نے کھاد دی قیمت گھٹائی؟ میڈم، ایہہ مافیا، ایہناں تے ہتھ پاؤ۔ تہاڈی بڑی مہربانی۔ اللہ تعالیٰ ہدایت نصیب کرے۔